بول رہے ہو سمجھ نہیں لگتی وہ بزرگ سن جنہوں مرید دا برا کم دس پیندا سی تے مرید نو بچان دے پورے حربے تے طریقے اختیار کرتے سن تے اپنیاں شاناں وکھاندے سن تاکہ میرا مرید پہلے پاسوں بچ جاوے قربان جاواں آپ دی گل مشہور ہے شیر ربانی دی گل مشہور ہے شرک بولنا سکھ سی آپ دا کوئی مرید وہ گھر دے غلط نظر رکھن لگ پیا سکھ کسے پاسے چلا گیا پچھو مرید نے دیکھا گھر خالی ہے کہندا اچھا راتی پہنچا گا جا ویکھیا کندھ تو چڑھ کے نظر ماری دیکھیا سکھ جگورا لے کے گھر دی چار دیواری دے ویڑے وچ موجود سار پچھا ماری کہندا ایندا بیڑا گرک جاوے دے ایتھے ہی اگلا دیہاڑ ہویا سویرے لوکاں نوں سندا سی سکھ کوئی نہیں رات نوں گیا پھر ویکھیا سکھ اسی طرح بیٹھا ہے تیسری رات اسی طرح چوتھا دن جمعے دا سی شیر ربانی سرکار دے کول جمعہ پڑھن گیا آپ فرماندے نے بیلیو حیا کرو میں فقیر کو نت سکھ نہیں بنیا جاندا محمدی شیر دیاں گلاں نے اچھی آواز نال بولو نا آپ فرماندے نے بیلیو حیا کریا کرو میں مسکین کو نت سکھ نہیں بنیا جاندا سکھ چلا گیا سی مرید نو بھڑے پاسوں روکن واسطے بھاویں ہمسایا سی رہندا تے میاں صاحب دے شہر سی انہاں کیا ہے دی عزت لٹاواں مڑ میرے تے رہن دا فائدہ کی ساڈے ہوندیاں او وی ساڈا مرید تے سرکار نے جس ویلے اور اپنی ہی تجلی سکھ دی شکل وچ وکھائی 3 دن تے مرید سندا سی پیا آپ نے تو ہن گل لائی نہ اسی طریقے نال سمجھن والے سمجھ جان باقی سارے ہکے بکے تو بیلی نو پتہ لگ گیا بھئی مرشد میں ایویں سمجھدا سا مرشد بڑا ڈاڈا ہے یہ مطلب ہے پیر نے پکی توبہ کرا لئی اوے سجنا ہن او پیر کتھوں لیاویے جڑے مرید دے انج نظر رکھن نہ ہمسائے دیاں عزتاں لٹیچن دین نہ مرید دی بربادی ہون دین نہ مرید تو غلط کم ہون دین او جنہاں نوں مرید انج دسنا او کتھوں لیاویے ہن بم دس پیا ہے لیکن مت تسی آکھو چشتی تینوں کسے وہی کیتی نہیں جی میں اکھاں نال ویکھیا گو دا میدان جی میں تہاڈی کیمپ جیل وچ رہیا 3